توجہ قاری محمد زاہد اقبال ظہوری صاحب نعرہ پہ مروینیان زاہد اقبال ظہوری صاحب جملہ سنو ماں تے پیو پہنچ گئن ماں نے پتر کو ڈٹھے اکھی وچوں ہنجو جاری تھی گن کئی سال دا نکھیڑا پیو نے اپنے پتر کو ڈٹھے آدھے میرا بیٹا میں تیرا باں آ میرے سینے نہ لگ اے چاچے کو مل اے مائی آدھے آقا کنو اجازت گھتی آواں ول تسلی نال لک سک وڑے نے آقا میری ماں بھی آ گئی ہے میرا پیو بھی آ گئے میں کوئی اجازت دیو میں لک سک وڑا گنا آپ فرما زید تے کوئی اجازت ہے اگر پیو ماں دے کٹھے وطن ونجے توجہ پوری ہوئے اللہ واسطے اگر پیو ماں دے کٹھے ونجے میں نبی تے کو خوش دلی نال اجازت دینا ماں کو نہ روا پیو کو نہ روا میرے مہمان چاچے کو نہ روا آدھے آقا حکم ہے یا مشورہ ہے حکم ہے یا مشورہ ہے میرے پاک نبی فرمائے مشورہ ہے ونجے تیری مرضی رہیں تیری مرضی اور ہاتھ نچویا بہاول پر تک ارمان راسی میرے آقا کو عرض کریں دے آقا میں ماں پیو کو تا چھوڑ سکتا تے محمد کو نہیں چھوڑ سکتا سبحان اللہ سبحان اللہ عمر دراز کدری ہی آتی کیا بات ہے صدقے یا رسول اللہ اللہ اکبر بولو یار بولو تو نہ مہمانا ہاتھ چاہو یا علی اللہ اکبر اللہ تک رنگ لاوے آقا میں کائنات چھوڑ سکتا تیری ذات نہیں چھوڑ سکتا میں کائنات کو چھوڑ سکتا تے نبی کو نہیں چھوڑ سکتا اور تکڑے تھی وائے آج دا لکھ روپے دا خرچہ ایک پاسے ملک عبدالمجید یہ ایک کو جملہ ملک طارق تے ملک عبدالغفار میرا نا شریک یہ ایک کو جملہ ایک پاسے حضور نے حضرت زید دا ہاتھ پکڑے توجہ حضرت زید دا ہاتھ پکڑتے خانے کعبے وچ گھنے ایک ہاتھ کعبے تے رکھنے آکو ایک ہاتھ حضرت زید تے رکھنے اعلان فرمائنے مکے والے ہو میرے صحابہ کٹھے تھیو میں محمد ایک اعلان پیا کرے نا ای اعلان تے اچھا بلائے حضور فرمایا آج دے بعد زید ہر سادہ پتر کہنی زید میں محمد دا پتر ہے پھوکا اوقات سادی نبی نال دل نہیں بھی لیندہ ڈاڑھی منوے نہیں شراب پینی پیو ماں دی بے ادبی کرنی آکھو دنیا دے سارے جرم کریں دا ودی چوکھی اوقات تیری چوکھی اوقات میری چھڑا سا چاہی ودے چھڑا سا نکلنے تے مردہ تھی ونجنے سا نکلنے مولوی دا مولوی مردہ اوقات صرف سا دیئے میں ہاتھ میں دکھڑا ہوں میرے بہاول پر دا ایک شاعر انہیں لکھے بھوکا اوقات سادی او جرمان اوقات سادی وجنا ہے پورے ای جہان تو او سوچے ہا کچھ انسان تو اللہ ڈھیر دے بھی اللہ ڈھیر دے بھی اللہ ڈھیر دے بھی اللہ ڈھیر ساری جماعت فصل کو رنگ لا انہیں دی نسل کو رنگ لا جڑے محمد غلام بھوکا
اوقات سادی او جرما جو اوقات سادی بجنا ہے کوڑے ای جہان تو او سوچے کچھ انسان تو خدمت ہے پیو ماں اے شیر میں مجاہد واسطے ملک مجاہد واسطے پڑھتا پیا خدمت ہے پیو ماتی کپڑے پکڑ دی جڑا حلالی بیٹھے میں کو تو سارے حلالی لگ دو جڑا پیو ماتا نوکر بیٹھے ہاتھ چا کرے جڑا پتر اپنے اپنے دا نوکر ہے ہاتھ چاوے وہ جڑا پتر اپنے پیو دا نوکر ہے خدمت ہے پیو ماتی کپڑے پکڑ دی خدمت ہے پیو ماتی کپڑے پکڑ دی قیمت قرآن تو پوچھا پیو دے قدر دی قیمت قرآن تو پوچھے پیو دے قدر دی پیو کو سدے دعوتی ماں روے دعوتی پیو سدے دعوتی روے دعوتی بھول دیو سارے احسان تو سوچے کچھ انسان تو جیڑا چاہتے میرے پوتر نیک تھی میں قرآن دے کاری بڑھن شریعت دے عالم بڑھن ہاتھ چاہتے سبحان اللہ اچھی آواز نلاغ تیرے پوتر اللہ کرے عالم بڑھ بھول دیا پتر کو کر بیٹھی شاد تو یہ جملہ سنی دل لال بھول دیا پتر کو کر بیٹھی شاد تو دھیری دا حق جو ماری تھی سے برباد تو شاباش دھیری دا حق جو ماری تھی سے برباد تو بیتے ویرات دھیری او کھن دیا زکات دھیری او بیتے ویرات دھیری کھن دیا زکات دھیری او پل پل رو جا ارمان تو او سوچے ہاں کچھ انسان میرے علاقے وچ 50 مربے دا مالک 50 مربے دا مالک 50 مربے دا مالک دھیری نے شادیاں کینسی کیتیاں مت دا رقبہ دیونا پوے میں کو قسم مالک دی ایک دی دی شادی نہیں سی کی تھی بئی دی نہیں سی کی تھی بئی دی دھیراواں سوترا ملیرا رشتہ دار آکے وہ کیوں دھیری ملہی بیٹھی کہ چپ کرو بس میرا کام جا میں جانا بس پڑھ دیا پہنتے پڑھ دیا پہنتے پڑھ دیا پہنتے آکو دھیری دی شادی نہیں سی کی تھی چٹے وال تھی گئے مت رقبہ دیونا پو گئے خدا بچاوے ایک ماں دی گال کرنا ان دے بعد میں واقعہ دوجہ شروع کرنا جڑے تھکے کنوے سجا ہاتھ بلند کرتے آنکھو چا سبحان اللہ میرا سردارہ توجہ کر میں تقریر واسطے ایک جاتے گیا ایک بڑھڑی اماں ایک بڑھڑی بی بی کٹھوڑیاں دے سہارے تے لکڑی دے سہارے تے ٹر دی ہے عبدالغفار تو ہوئی میں کہ جیا مامیا میرے سر تے ہاتھ رکھے آدھی تو میرا پتر ہی میں کہ اماں تے کو کیا تھے ای پسو بھی سوٹی ای پسو بھی لکڑی دے سہارے تے ودی ٹر دی وجہ کیا ہے آدھے
پتر نے میرے لتاں تروڑ دیتے پتر نے میرے لتاں تروڑ دیتے میں کہ کیوں آکھے میرا پتر شراب پیندے شراب پیتی ودا نشے چائے میرے کنوں پیسے منگے نس میں پیسے نہیں دیتے میرے کنے کہنا ہن روز دے دیاں والیاں ویچم تہوں دی خاطر بکریاں ویچم تہوں دی خاطر جو چھل پترہا ویچ دیتم کھا گئے میرے کنے پیسے کہنا ہن لوہے دا سریا چاہتے سے میرے لتاں تے بارس میرے لتاں ترٹ گئے میں کہ میرے کنے کیا کرنی علاقے دے چیئرمین کو دھاندے ناظم کو دھاندے چودھری کو تے ملک کو دھاندے آدھے پترا تیرے کنوں کچھ نہیں میں منگ دی جڑے ویلے میلاد پڑھ گھنے میرے پتر واسطے دعا منگی ڈھکیا کھڑے چھوٹتا میرے پتر واسطے دعا منگی ڈھکیا کھڑے ماں میں پرچہ کروائے سی ماں میں پرچہ کروائے ماں میں ڈھکوائے دعا منگ چھوٹا وے میں کہ اماں مر ونجے جیلے تچنگے یہ جہاں کتا جڑے ماں تے لتاں تروڑے نے سے میں کو روتے آدھے بد دعا نہ کر جدن دا جیل چگے میں کو نندر نہیں آدھی قرآن چاہتے دعا منگ دیاں جلدی چھوٹا وے اوے میں معافی دیتی بیٹھیاں جے جتنا شان خدا بخشی پر ادب کری پیو مادا ہے ماں ناراض جو الکماتے کے صحیح حکم سنایا بھادا دل نازک تھی دن او پیو مادے بدبختہ بول حیادہ ہر ویلے شوق روئی رہدی متا پووی کہر ہر چیز مصطفی سے ہر چیز بازار او بکتی ہے کر غور نساں کیا مل سے خرمانہ سے انگور کنوں اخروٹ بادام منگا مل سے او جائے قسم دے عمر او کھانے کھا تے کو صاف شفاف مجھے صحیح تے کو صاف شفاف غذا مل سے پر دنیا دا ہر کونا پھر نہ پیو مل سے نہ ماں میرے کٹھے پڑھو چاہ دعا مانگیاں ماں دا کھیر پیتے ہاتھ جاوے جا ماں دا کھیر پیتے بدی توفا دعا مانگیاں رب دی سوہنا ٹھنڈیاں چھاواں مادیاں ٹھنڈیاں چھاواں مادیاں قیمتی تحفہ بن گئے سلطان باہو تے فرید جنہاں نوں لگیاں دعاواں حسین
اصل اے ہن دعاواں مانگیاں نیزے تے قرآن پڑھیا جو حسین در اصل اے ہن دعاواں مانگیاں. میرا بھائی ہونا ہے انہیں دی محفل میں پڑھائیں اللہ انہیں کو رنگ لاوے ٹھڑتے بیٹھو سبحان اللہ ہولو لیتا پوچھا ہولو لیتا پوچھا بچل ہم زور دا پوچھا میری توڑی آواز دے کہ نہ کتنی آواز ہے توڑی مہربانی اللہ رنگ لوے اللہ کرے جت پیر اتنی خیر اللہ کرے جت پیر انہی سیٹنگ ہوں ہیں جی میں اتھاں کل خانی تک کی تیاوی نا انہی مزید سونی سیٹنگ بڑا ابا نبی سیدہ پاک دروازہ ہے ایک لا علاج مریض کو چواتے مدینے پاک دے شہرچ نبی دے در تے گھنین نبی پاک سلسم دے دروازہ کھڑکینے اندروں حضرت بی بی ام سلمہ فرمائے اما کون ہے وے بی بی کون ہے وے اما در کھول دکھے لوگ ہیں اور توجہ پوری ہوئے سبحان اللہ. بسم اللہ صدقے بسم اللہ تورا نام کیا ہے ادری حیاتی عمر دراسی کیا بات محمد باقر انہاں دے پاسے میں پڑھ گیا محمد باقر محمد ندیم جتنی نوجوان اللہ انہیں کرنگ لاوے سنو اندر عورتاں گن اما مکے جی علاج کروائے سے انہاں جواب دیتے مدینے علاج کروائے سے انہاں جواب دیتے مصطفی سے استاد حق نواز سے توجہ بی بی میرا پتر ہے اماں میرا ابا ہے اماں میرا ویر ہے کوئی آدھی میرا گھر ہے آپ نے فرمائے رومن بند کرو محمد کریم دے در تے آگے وے آقا دے دروازے تے آگے وے نبیوں دے سردار دے دروازے تے آگئی پریشان نہ تھی وہ میں کمرے وچ اٹھئی آواں پانی پڑھتے دیندیاں پانی پلاؤ لا علاج مریض ٹھیک تھی ویسی سبحان اللہ دی آواز نہیں اندی یاری لا علاج مریض ٹھیک تھی ویسی میری تیری پاک اماں ام المومنین حضرت بی بی ام سلمہ نے ایک چاندی دی ٹکڑی چاہتی ہے چاندی دی ٹکڑی چاہتی ہے پانی گلاس چپاتے توجہ میں پوری پانی دا گلاس بھرتے چاندی دی ٹکڑی کو پانی چپاتے پانی کو ہلائے بی بی فرمائے چاونجو اللہ علاج مریض کو پلاؤ ٹھیک تھی ویسی اٹھی باسی ٹر پوسی بھیڑی دا مان ود پوسی بیوی دی شان ود پوسی ماں دا دکھ ٹل پوسی آنکھو بھین دا درد ختم تھی ویسی ونجو پلاؤ ٹھیک تھی ویسی او بیبیاں باہر ہیں اتنی اونچا بولی تھکاوٹ لہ ونجے اتنی اونچا بولی دل خوش تھی دا ونجے جڑے ویلے بی بی پاک نے پانی پلوائے اٹھی بیٹھے تر پہ میں کو گھر گھن جلو میں ٹھیک ہوں محمد دے در تو خیرات مل پئیے عورتاں اندر گن اڑی بی بی سادہ جوان ٹھیک گے حکم کرو انعام فرمایا نبی دی بیویاں میں کو کہیں شاید دی لوڑ کہنی رزق تے رحمتی تھوڑ کہنی ونجو اماں چاندی تے ٹکڑی وچ کیا ہا پانی وچ کیا سٹے وے چاندی دی ٹکڑی وچ کیا ہا جڑا نہ بولیا بہاول پر تک میں کو ارمان راسی بی بی جڑا جواب دیتے حجمی بی بی جڑا جواب دیتے بی بی فرمائے چاندی دی ٹکڑی دے اندر آکھو محمد دے زلف دے والا پہ
محمد کریم دے زلف دے وال محمد مجاہد سہی محمد دے زلف دے وال ہن آقا دی داڑھی مبارک دے والن میں چاندی اچ مڑ رکھن اللہ کریم نے آنکھوں جوان کو شفا عطا فرمائیے قسم مالک دی محمد کریم دا نوکر بن نمازی بن متقی پرہیزگار بن ہمسائے دا خیال رکھ بھینی تے بھیراواں دا خیال رکھ اج بھین بھیرا تے پرچہ کروئی کھڑی ہے آکھو بھیرا بھین تے پرچہ کروئی کھڑے آکھو پتر پیو تے پرچہ کروئی کھڑے پیو پتر تے پرچہ کروئی کھڑے اج چاچا بھتیجے دے خلاف عدالت چ گیا ودے بھتیجا چاچے دے خلاف گیا ودے میں ہاتھ بتی کھڑا ایک قرآن خانی تے 40ویں دے ختم دے اندر میں پیغام دے دا پیاں پیار ونڈا خیر ونڈا لوگوں نال پیار کیتا کر غریباں دی مدد کیتی کر آکھو یتیماں دے سر تے ہاتھ رکھیا کر قبر وچ بعد وچ پج سے حسنین دا نانا پہلے آیا بیٹھا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ مقام مصطفیٰ علماء حق اہل سنت خطیب پاکستان علامہ قاری عبدالغفار سعیدی صاحب ہاتھ اونچا کرواں سبحان اللہ کیا بات مہربانی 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 میں راضی ہوں انشاءاللہ رب راضی ہوئے میں پردیسی ہوں تھوڑا پڑھنا لا لیکن میں کو بھیرا جڑا ٹائم دیتے انشاءاللہ ہوں دے اندر رہتے 5-7 منٹ باقی حاضری ہے والقاری صاحب دا قاری صاحب دی زبان کنو مہمان اللہ دا قرآن سن سن اللہ دا قرآن سن سن رنگ لگ سے ٹھرتے تو بیٹھے ہوئے جڑے ٹھرتے بیٹھے سبحان اللہ دی تعداد ہوتا سبحان اللہ دی عمر دراز کدری ہے کیا بات اللہ اکبر اللہ اکبر میرے پاک نبی دا پاک نوکر باقر سی ندیم سی میرے پاک نبی دا پاک نوکر جنہ دا نام ہے حضرت ابو بصیر مکہ المکرمہ وچ راندن آقا دا کلمہ پڑھے نے آخری واقعہ آقا دا کلمہ پڑھے نے استاد حق نواز سے آقا دا کلمہ پڑھے نے ظالمہ نے قید کر گی دے ہاتھ کڑیاں پیراں وچ جولان ہتھاں وچ ہاتھ کڑیاں پیراں وچ جولان جیل دے اندر بند کر دیتے اللہ نے طاقت دیتی ہے اللہ نے موقع دیتے اللہ نے موقع دیتے ایک جہاڑا دروازہ کھلے دروازے کن باہر نکلے آنکھوں ستے پیان سارے یہ رخ کی تے پاک مدینے دو یہ رخ کی سن دے وے واقعہ پورا یار یہ رخ کی تے پاک مدینے دو رستے دے اندر ایک بندے کو آدے میرے ہاتھ تھلیاں ہاتھ کڑیاں تروڑ انہیں ہاتھ کڑیاں تروڑیں رستے چک گھوڑے سوار ملے او کو آدے یار میں کچھ چاہیے میں مدینے پاک پیاوے نا محمد دا نوکران آقا دا غلام او کچھ رستہ چاہیے پیدل ٹردہ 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 مدینے پاک پہنچ گئے میرے پاک نبی علیہ السلام نے کافرانال وعدہ کیتا جیڑا مکے کنو مدینے آسے میں او کو واپس کر دے ساں جیڑا مکے کنو مدینے آسے میں مکے واپس کر دے ساں غلام پہنچے آکو لتاں خون نال بھریاں ودن پیر خون نال بھرے ودن آنکھوں بہت بڑا دکھا تھی تے روندہ کھڑے میرے پاک نبی علیہ السلام فرمائے ابو بصیر رونا پریشان نہ تھی ہن تا محمد کریم دی بارگاہ وچ آ گئی اجا 5 منٹ نہیں گزرے دو فوجی مکے وچ توجہ بھائی سبحان اللہ دو فوجی مکے پاک چواگن لجپالا اس ساڑا غلام ہے تو آدھے کھنے بھج جائے
تسا عہد کیتا ہا وعدہ کیتا ہا جیڑا مکے پاک نو بھجتے آسے اسا واپس کرے سوں جیڑا مدینے وچ تورے کنے آسے کو واپس نہ کرائے نبی دا قول سچا اقرار بھی سچا حضور فرما پانی پی منڈو رجتے ہی کو میرا رخ دیکھن دو میں واپس بھی جینا جدا آقا فرمائے اے ابو بصیر واپس من مدینے وچ سوگ ہا رومن دیا آوازیں دھاڑ دھاڑ پہ گئی ہے لجپالا دشمنہ دے ہاتھ نوکر پہ دے دو دشمنہ دے ہاتھ نوکر پہ دے دو محمد نہیں توجہ کریں انہیں دا پاک پروگرام کل خانی والا میں پڑھایا میرا سردارہ توجہ کر حضرت ابو بصیر کو نبی فرمائے میرا آکھیا من انہیں نال مکے واپس والون غلام اے نہیں آکھیا سونا میں کو مار چھوڑے سن آقا میں کو قتل کرنے سن میرے نبی فرمائے ون انہیں دے کٹھے ونجن تیرا کم ہے آکو حفاظت کرن میرے رب دا کم ہے اچھا دیکھو دشمنہ دے ہاتھ حضور دے رہتے مدینے پاک دی سرحد کراس کی تیے حضور پچھو مسلح سڑتے رومن بہ گئے اللہ ابو بصیر دی پارت ہوئی رستے دے اندر ایک بندے کنو آپ نے تلوار کھسیے ایک کو قتل کیتے دوجہ مکے بھج گئے ایک جنگل وسطی ایک جنگل دے اندر ایک وادی ہے جتنا العیس رہن لگے مکے ہی نہ گے مدینے بھی نہ گے وسطی آباد تھی 300 محمد دے غلام مکے چوروں دے ہوندے کنے آ رہی ہیں ایک تھیتے حضرت ابو بصیر کنے آ رہی ہیں ایک تھیتے زندگی رہی میں تھوں والا شروع کرے سا اگو تے چل سوں میرا ٹائم پورا تھی گے اللہ میری نوکری تواڈی نوکری قبول فرماوے جڑے راضی بیٹھو ہاتھ چاہو جڑے راضی بیٹھو ہاتھ چاہو چاہو جیندے کنو 100 تھی وے جیندے کنو 50 تھی وے جیندے کنے 10 تھی وے 20 تھی وے اے میرا اٹھی بھئی میرا چھوٹا بھیرا ہے میرے کٹھے ہے حضور دی نعت پڑھ دے 50 تھی وے 100 تھی وے 10 تھی وے پردیسی ہے آپ وال رب دا قرآن سننے انہاں دی بھی خدمت کرنی ہے این دی بھی خدمت کرو پردیسی ہے